لگا ایک حسینی سید آباد حضور عبداللہ سومئی علیہ رحمہ حضور غوث پاک کے نانا جان جڑے بات بنے آپ دا باغ جدو اتنے جا کے گئے نا جدو پوچھیا کچھیا بھئی سید صاحب انتر کرنا کے کمرے چ بہو سید صاحب آ جاندے نے جدو بیٹھے نا کمرے دے وچ اللہ اکبر کہندے نے ولی دا ولی شناخت ولی نو ولی دا پتہ ہوتا ہے ولی نو ولی دا پتہ ہوتا ہے جدو حضرت عبداللہ سومئی علیہ رحمہ آپ کمرے وچ آئے نا ملاقات کرنے واسطے کیڑا بندہ اج ملن آیا جدو متھا ویکھیا نا متھے وچ حسنی نور پیا چمکدا سی ولی دا ولی شناخت تے پڑھ کے جنا کوئی عام نہیں جنا کوئی عام نہیں جنا مرد خدا دا ہے نہیں مرد ایک مرد ہوتا ہے جنہوں اسی عام مرد سمجھنے ہیں ایک حضور غوث پاک فرماندے نے طالب الدنیا مؤنث و طالب الآخر محنث و طالب الحق مذکر جڑا دنیا دا طالب ہے وہ عورت ہے جڑا آخرت دا طالب ہے وہ خسرے کی طرح ہے ہجڑے کی طرح ہے اور جڑا خدا رسول دا طالب ہے وہ یسر مرد ہے خدا دا مرد ہے کہ پوچھا سناؤ ہے تے ہے کدھر آئے ہو آکھیا میں راہ جاندا سا پیا تے اپنے کام نوں جاندا سا پیا کہ بھوک ڈاڈی لگی سی تے سیب رٹدا ہے تواڈے باغ دا پتہ لگا سیب ہے کھا لیا کہ ہن معافی منگنا ہے سیب سبحان اللہ اللہ اکبر سیب دی معافی منگنا ہے حضرات سیب دی معافی منگنا ہے معافی دیندے آکھیا دیاں گے معافی لیکن انج کرنا او پئی کئی تے او پیا کھرپا تے نوکری کر ساڈے باغ دی گوڈی کر جے تو ساڈا دل ہویا تے معافی دے دیاں گے انہاں کیا بھوکل بات نے معاف ہونے چاہیے سائیوں جدوں دل کرے تے معاف کریا معاف ہونے چاہیے کیوں حقوق اللہ خدا چاہے گا تے معاف کر دے گا حقوق العباد اودوں تک معاف نہیں ہون گے جدوں تک بندہ معاف نہ کرے جدوں تک بندہ اس واسطے جے کسے دا بننا وانا ہوئے تے دھیان نہ ٹھیک ہے پٹھے بڑھنے ہون تے دھیان نہ ہاں جی تے بس ٹھیک ہے جے کسے نال اس طرح دا کام کرنا ہوئے دھیان نال اودوں تک رب دی عدالت چ معافی نہیں جدوں تک اونے معاف نہیں کرنا جدا بننا وایا ہے جدوں تک اونے معاف نہیں کرنا جدے پٹھے وڈے آئے حضرات گرامی قدر معاف کرو گے حضرت عبداللہ سومی نے آکھیا معاف دے کرانگے پھڑ لو کھرپا پھڑ لو جناب رمبا تے ایتھے گوڈی کرو جدو دل کیتا معاف کرانگے حضرات گوڈی کرنی شروع کا چھڑی پاک دی رکھوالی کرنا شروع کا چھڑی دن جناب مہینیاں بھی تبدیل ہو گئے مہین سالیاں بھی تبدیل ہو گئے سال 12 سالاں بھی تبدیل ہو گئے سیب معاف ہوندہ پیا 12 سال آگے کتنے سال لگے 12 ساڑھے جا جناب دا بابا کیوں معاف کرتا تو جا اسی تیرے ہوئی دو پٹ کے کھا جائیں گے سے ساڑھے جا ہمارا جناب اللہ اکبر ایک وہ سن جنہ نے دل وچ خوف خدا سے جڑا ساڑھے دلاں وچ کوئی اور ساڑھے کول ہر شے ہے پیسہ بھی چنگا ہے جناب کار کوٹی ہر شے موجود ہے لیکن اللہ دا خوف نہیں اللہ دا ڈر نہیں یہی وجہ ساڈیاں مسئلہ غیر بار ہے اتنے جناب پیڑ وچ کرا ہوں نصیب اللہ دا پیڑ تے کارڈ بھی نہ دیو تے جے پہلیاں جنابے والا کرسیاں ہوندیاں نا اگلیاں کرسیاں اوتھے تانوں بابے نہ نظر آئے تو نام پھاڑے اگلیاں کرسیاں چٹیاں داڑیاں نہ نظر آئے آگن گے جے تھوڑے لیٹ ہو گئے پھر بہن کی تھا نہیں لگنی تے کھلو کے سننا پینا وجہ کی خوف خدا میں جے محفل کرائیے تے جے جنابے والا دعوتاں دے دے رہے تاویاں کرندے ہوئے نہیں جی سانوں طرح صحیح طریقے نال دعوت نہیں دیتی ہے حضرات یہ تسی بڑے خوش نصیب لوگ جڑے محبت نال آئے بیٹھے 12 سال لگ گئے جدو 12 سال لگے تے آکھیا بابا جی معاف کرو نا آکھیا معاف کرنے آئی ایک اور شرط ہے آکھیا جی اور بھی شرط ہے ایک سیب معاف کرانا ہے 12 سال اگے لائے نے اور بھی شرط ہے چلو کر لو پوریاں معاف تے کرو نا تا ہی خدا من نہیں جاندا آکھیا ایک دھی ہے جڑی اکھاں تو اننی ہے کناں تو ڈوری ہے ہتھاں پیراں تو مڑی لگنی ہے او دے نال نکاح کرنا پوے گا سونا نوجوان ہے منظور ہے آکھیا جے معاف کرو تے پھر تے منظور ہے جے سیب معاف کرو پھر منظور ہے اللہ اکبر نکاح ہو گیا جدوں آپ
کمرہ عروس دے اندر گئے کی ویکھیا بڑی خوب رو بڑی خوب سیرت بڑی خوبصورت عورت موجود ہے جنیاں اکھاں بھی سلامت نے جدی پشانی وچ ایک ولایت دا نور چمک رہا ہے جدے ہاتھ بھی سلامت نے جدے پیر بھی سلامت نے جدو قدم اندر رکھیا دیکھ کے چٹ بال آئے کہ حضرت عبداللہ سومی دے قدمہ جا کے ڈٹھے بابا جی اگے سیب بنیا اوکیاں ہو کے معاف کرایا کہ 12 سال لنگے زندگی دا عرصہ لنگیا ہن ادھر ویکھو نا تساں میرا لولی لنگڑی نال نکاح کیتا آیا میں جدو کمرے دے اندر گیا آیا اوتھے تے عورت موجود ہے اودیاں اکھاں بھی موجود نے او کنا تو ہی سن دیے اودے ہاتھ بھی ٹھیک نے اودے پیر بھی ٹھیک نے اودے تے حسن دیاں مانیاں نے تسی آکھیا لولی لنگڑی تے کوڑی ہے اللہ اکبر عبداللہ سومی نے آکھیا اوئے عبداللہ سومی نے آکھیا ابو صالح گل ٹھیک ہے تو بھی اللہ دا ولی ہے لیکن اس مجذوب دی گل تو نہیں سمجھیا میں تینوں سمجھاواں میں جو گل آکھی ہے کہ میری دھی اتھاں تو جنابے والا او تے ہاتھ ٹھیک نہیں او دی وجہ اے وے کہ میری دھی نے کدے بھی ہاتھ دے نال غیر شرعی کام نہیں کیتا جدوں نے ہاتھ لایا ہے یا قرآن نو لایا ہے یا سونے دی حدیث نو لایا ہے میں جو آکھیا میری دھی اکھاں تو امنی ہے او دی وجہ اے وے کہ میری دھی نے ساری زندگی کدے غیر محرم وال ہاتھ چک کے نہیں ویکھیا جدوں اینے ویکھیا ہے یا اللہ دا قرآن ویکھیا ہے یا سونے دی حدیث دی زیارت کی میری دھی کپڑے کنا تو ڈوری اس گل تو ہے ایدی کان وچ کدے بھی کسے غیر محرم دی آواز نہیں گئی ایدے کان وچ کسے غیر محرم دی آواز نہیں گئی جدوں ایدے کان وچ آواز جاندی ہے یا اللہ دے قرآن دی جاندی ہے یا نبی دے فرمان دی جاندی ہے پیرا کلولی لگڑی ہے یہ میری دھی فاطمہ ام الخیر کی نائے فاطمہ نائے کی نائے فاطمہ نائے یہ پیرا کلولی لگڑی ہے یہ دی وجہ یہ نہیں کہ پیر واقعی خراب نہیں یہ اپنے پیر کتے بھی انہیں شریعت کے خلاف نہیں اٹھائے یہ دا پیر جدو ہی اٹھیا نانے دی شریعت دی طرف اٹھیا نانے دی شریعت دی آدھے بچ رہا کے اٹھیا اللہ اکبر اور میرے نبی نے گرانے دی کہ نکی فاطمہ دا یہ تقوی ہے پرہیزگاری ہے پھر فاطمہ زہرا دی پرہیزگاری دا اندازہ کون کرے گا مصطفیٰ دا چین تے قرار فاطمہ یہ نکی فاطمہ دا ہے حالت وڈی فاطمہ دا آئے ہائے ہائے ساری رات لنگ جاتی ہے ایک سجدہ نہیں مکمل ہوتا اور بلال زان دے دن سے رب کی بارگاہ رو کے عرض کرتی ہے ربا ایک رات ایڈی وڈی بنا لے تیرے نبی دی تیر آج کے سجدہ ہی کر لے پھر آکھیے نا مصطفیٰ دا چین تے وہ قرار فاطمہ پڑھ لو مصطفیٰ دا چین تے اقرار ہے درد کردہ سنگار فاطمہ اور سرکار جو بھی منگڑائے در فاطمہ تو منگ مہتار کل دی بیٹی ہے مہتار مہتار کل دی بیٹی ہے جی مہتار نکی فاطمہ دا یا حال ہے وٹی فاطمہ دا کیا حال ہے اس کار کا اندازہ ملا سکتا کیا ہی بات ہے اس کار کے نام دی اونچی سبحان اللہ رکھوں ماں دا اتق ہے باپ دا اتق ہے آندے نے ماں پیو کی وجہ کام کرنا اولادہ بھی منجے دی ہوں گے جی ماں پیو جناب ہیروشیما بیکتے رہے راتی سون دیا بھی ڈرامے صبح جاگ دیا بھی ڈرامے پھر پتر بھی جناب والا وفا چودھری جی پیدا ہوتے ہاں بے شک ہیں جی بے شک جی ماں ہوئے اللہ اکبر ام الخیر فاطمہ جی کہ باپ ہوئے ابو صالح دوسرا جنگی دو دیا جیڑا سیب ماں کران واسطے 12 سال لا دے پھر پتر بھی پیراں دا
پیر غوث جیلانی پیدا ہو سبحان اللہ ویل تمہیں دی ایک کوڑی ہوندی تے اثر ہوتا وچ دیا جو کم ماوا کر دیا سویو کر دیا دیا چلو سی ایڈے بڑے پیر نہیں لیکن چھوٹے کو لوگ دم کران آندے نے پتر نوں سکول پڑھایا کالج پڑھایا تے گل نہیں لگ من دا اکھے نہیں لگدا 24 گھنٹے ڈرامے ویکھدا رہندا میں کہ جی تسی کدے قرآن پڑھ کے ستے ہوندے تے قرآن پڑھدے اٹھدے ہوندے نا پھر پتر ڈرامے نہیں ویکھنے تے نہ تویز لین دی لوڑ ہے تے نہ گڑ دم کران دی لوڑ ہے پھر پتر نے آپے ہی تانوں بھی ٹھانا ہے ابا جی اٹھو نماز پڑھ لئیے اللہ نے ماں پڑھنے کی توفیق دیتی ہے اپنا کردار سیدہ فاطمہ سلام اللہ علیہ جیسا بنا پھر ویکھنا شیر جے لے بھی گیا نا نیزے کی نوک تے بھی قرآن سنایا جائے شیر لے بھی گیا نیزے کی نوک تے قرآن سنایا جائے گا حضرات تے جے ایک چیز نہیں تے گانے سننے نے تے جناب دین وال کوئی رغبت اختیار نہیں کرنی تے پھر بچیاں نوں جتنا مرضی بڑی یونیورسٹی وچ پڑھا لو آ کے تانوں بھی گانے سنانے انہاں گانے سنا بیاہ ہویا ولیمہ ہویا مہندی ہوئی جناب انہاں کہنا بھی گانے دی مجلس کر لگی جے دین دی بڈی دتی ہوئی تے آپے بھی دین دا کام کیتا ہویا تے پھر انہاں کہنا بھی خوشی دا موقع ہے جویں غمی دے موقع تے اللہ رسول نوں یاد رکھیدا ہے ایویں خوشی دے موقع تے اج بیاہ ہے اج گانا نہیں گانا اج آمنہ دے نال تے میلاد دی محفل سجانی اللہ اے ماں اے باپ انہاں وچ جڑا پتر پیدا ہویا نا کیا ہی کہنا کتنا تقوی شاہ پتر پیدا ہے اللہ اکبر روزے شروع ہو گئے رمضان کا مہینہ شروع ہو گیا ہے تے بندے آئے نے آپ کی امی جان دے کول بی بی پاک دسو تسی سیداں دا گھر ہے اونچا گھر ہے تے سید ہی اصل مفتی ہوندے نے نا جی ہیں جی فاج چودھری کو مفتی ہے وہ بھی میرا آدھے دا بھی تے ساڈی شہر ٹھیک ہے پہلا کلنڈر ہی غلط ہو جائے جنہ دا ہیں جی تے اس وقت لوگ سیداں تو پوچھدے وچ چاند چڑھیا یا نہیں چڑھیا تے بندے آ گئے بی بی پاک دسو نا چاند چڑھیا روزیاں دا یا نہیں چڑھیا بی بی پاک نے فرمایا روزہ رکھ لو چاند چڑھ گیا جے آکھیا دلیل کی ہے ویکھیا جے آکھیا نہیں اے میرے گھر جڑا پہ پتر پیدا ہویا ہے ایک ککھ دا ولی ہے اے جناب پدیسی ولی ہے اے جس وقت سحری دا وقت ختم ہویا ہے اے دودھ پیندا سی نے چھڈ دتا ہے اینے سحری دا وقت ختم ہون تو لے کے افطاری دے وقت تک نہ میرا دودھ پیتا ہے نہ کوئی شے پیتی ہے جس افطاری دا وقت ہویا سی اینے پھر دودھ پیتا تے روزہ کھولیا سی حضرات بچیاں تے شریعت واجب نہیں لیکن اے جڑا بچہ ایسا بچہ ہے اجے ماں دی گود وچ تے روزے پیا رکھدا ہے واہ کیا مرتبہ ہے اس بالا تیرا پڑھ لو واہ کیا مرتبہ ہے اس بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم ہے آلہ پڑھن لے قابل ہوئے نے قرآن پڑھن دے امی جان نے استاد صاحب کو ٹوریا قاری صاحب کو ٹوریا ہے بیٹا جاؤ قرآن پڑھو قاری صاحب کو چھڑیا نا قاری صاحب آکھا بیٹا پڑھو نا ذرا قرآن بسم اللہ شریف پڑھو پڑھانی شروع کی آکھا استاد جی ذرا ٹھہر لو پہلے مینوں تے اپنا سبق سنا لین دو جڑا امی دی گود وچ یاد کر کے آیا بے بسم اللہ تو شروع کیتا ہے تے قرآن دے پہلے 18 سپارے تلاوت کر کے قاری صاحب کو سنائے نے قاری صاحب حیران ہو گئے اے بیٹا عبدالقادر آج تو پہلے نہ کسی قاری کو تو گیا ہے نہ کسی مدرسے وچ گیا ہے ایک کس طرح 18 سپارے یاد کیتے نے حضرت عبدالقادر نے آکھیا استاد جی گل ٹھیک ہے میں زائد کسی مدرسے وچ نہیں
لیکن 9 ماہ میں اپنی ماں دے شکم دے وچ لے آیا میری ماں جب میرے نال حاملہ سی میری ماں دا ایک کوئی کم سی کہ قرآن دے پہلے 18 سپارے میری ماں نو زبانی ہوندے سن انہاں دی تلاوت کرتی رہتی سی میں اپنی ماں دے شکم وچ 18 حفظ کر کے واہ کیا مرتبہ اے غوث بالا پڑھو واہ کیا مرتبہ اے غوث بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلا اس وقت آپ کھیڑ دینا آج 80 بچے ساتھ کھیڑتے نہیں ہیں جڑے آج بچے نے وہ بھی کھیڑتے ہیں آپ جو کھیڑنا جانتے سن آپ کو ہاتھ میں گیا پہ آواز ہونی سی اے عبد القادر تو کھیڑن واسطے نہیں آیا وہ اپنے نانے دے دین دی پہراداری کرنی سبحان اللہ نانے دے دین دی پہراداری کرنی ہے پھر جناب والا آپ جس واسطے جانتے سن آپ فرماتے ہیں میرے اگے پیچھے فرشتے ہوندے سن تے مینوں آوازاں ہوندیاں سن او چھڈ دیو کہ اگاں پیچھے ہو جاؤ رستے صاف کر دیو اشرات الارض ہگا پیچھے ہو جاؤ او بندیو ہٹ جاؤ تانوں پتہ ہونا چاہیے اج ولیاں دا امام پیر عبد القادر آ ولیاں دا امام آ گیا ہے عبد القادر آ گیا ہے کہ جناب دل کیتا جو جوان ہو گئے نا تے دل کیتا کہ میں نانے دا دین سیکھاں اج جناب ہر للو بچو پیر بنیا پھردا ہے جن نے جناب 10 چھاپاں دساں دنیا تے پائیاں ہون تے جناب وال تے انہاں دھوتے نہ ہونے تے لٹاں نے لمکائیاں ہون تے پاٹے نے کپڑے پائے ہون تے او سارا چھوٹا پیر کھوایا جاندا ہے حضرات ایسی بات نہیں پیر اوئے جن نے حسنین دے نانے دا دین پڑھ کے تے عمل کیتا ہے جتنا پڑھیا تے عمل کیتا ہے جتنا پڑھیا تے عمل کیتا ہے تے او دا چہرہ ویکھ کے پتہ لگے رسول اللہ دا غلام آ رہا ہے نہیں رسول اللہ دا غلام آ رہا ہے نورانی چہرہ کیا بات ہے حضرات گرامی قدر حضور غوث پاک نے اپنی جان کو اجازت دی اپنی جان قافلے جا رہے تو میں بھی پڑھنا چاہنا آیا تے مینوں جا کے دیوان ہے کہ پترا دین کو کون روکدا ہے تے دین تے ہے ساڈی شہیداں دی وراثت ہے جیڑی ہے جی دین ہے ساڈی وراثت ہے تے دین کو کون روکدا ہے ساڈے نانے ساڈے وقت نہ کوئی باغ چھڈیا تے نہ کوئی انہاں نے اور کوئی شہر چھڈی نہ کوئی بینک بیلنس چھڈیا انہاں ساڈے وقت چھڈیا یا اللہ دا قرآن چھڈیا یا اپنی دین چھڈی یا اسلام کی وراثت کٹھی کر کے لایا نال جس وقت آپ بیان لگے نا کہ آپ کی قدری وچ ماں نے اس وقت دی جڑی رقم 80 ریال یا درہم یا دینار وہ سی سڑے تے نال فرمایا پتر راہ وچ جھوٹ نہیں بولنا پتر جھوٹ ہے پتر راہ وچ ڈاکے بھی پاندے نے جھوٹ ماں دی کوئی نصیحت پتر جھوٹ نہیں بولنا حضرات اے او مائیں جتا جناب اکھ بھی پا کے کان بھی پا کے ہاتھ بھی پا کے دل بھی پا کے جناب والا اے حسینی سیدہ ہے اے دے متھے وچ حسین پاک دی جناب محبت اور عشق الہی دا نور چمک رہا ہے اپنے بیٹے نو کی پہ کہندی ہے بیٹا جتنا اوکھا ویلا بھی آ جائے جھوٹ نہیں بولنا جدو بھی بولنا سچ بولنا کیوں اسی اس حسین پاک دی اولاد جنہ نے دی نوک تے چڑھ کے بھی سچ بولے آیا جان بچان واسطے حکمت عملی واسطے جھوٹ نہیں بولنا سچ ہی بولنا کی بولنا سچ ہی بولنا کیونکہ اسی اولاد انہاں میاں جنہ شیر کٹا کے بھی سچ بولے آیا اللہ دا سچا قرآن پڑھیا آیا سچ بولنا امی جان ٹھیک ہے میں کپڑیاں کندھا تک تیرے وعدے دی وفا کراں گا حضرات گرامی قدر جے تو رستے وچ قافلے دے نال چلنا شروع کیتا تے رستے وچ ڈاکا پے گیا ڈاکواں نے لٹنا شروع کر دیتا تے آپ ڈاکواں نے بچہ سمجھ کے چھڈ دیتا ایک ڈاکو آپ دے قریب آیا تے آ کے کہنے لگا اے بچے دس تیرے کول کوئی مال ہے ذرا سننا شاہ عبد القادر جیلانی نے آکھیا جو کچھ ہے میرے کول ہی تے ہے جو کچھ ہے میرے کول ہی تے ہے کسے کول ہے کچھ نہیں جو کچھ ہے میرے کول ہے اللہ اکبر انہاں کیا میں بچہ مذاق کرتا میں چھڑ چھڑیا پھر ہی بول رہا ہے انہیں کیا ہے انہاں کیا سارا مذاق نہ کر
نے سیتے کی بولو سبحان اللہ میری کا چھٹ میری ماں نے سیتے نے انہیں اگر پیسے تے بعد ہی چلاوان گے بچیا اے دس کہ تیرے بچ دے جے بھی ہے کہ بچائے کیوں انہیں اچھا تسا پوچھے ہے حضور اس پاک نے کی فرمایا تسا پوچھے ہے کچھ ہے کہ میں ماں کا گھر وعدہ کر کے آیا کہ جھوٹ نہیں بولنا پاوے قبر دیا کتا جڑ جاواں بولنا سچ ہے اس واسطے ماں دا وعدہ تے وفا کرنا سچ ہے سبحان اللہ اتنی گل آتی نا وہ جڑا ڈاکواں دا وڈیرا آیا وہ دل دی اکھ کھل گئی سائیں اکھ کھول سڑتے سائیں اکھ حضرت اقبال نے آکھا نہ پوچھن کپوشوں کی ارادت ہو تو دیکھ نہ پوچھن کپوشوں کی ارادت ہو تو دیکھ ان کو یدے پیدا لیے بیٹھے اے اپنی آستی تمنا دری دل کی ہو تو کر خدمت فقیروں کی نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے سبحان اللہ ماشاءاللہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی سبحان اللہ دل دیا کگڑ گئی انہیں اگیا میں پیسے دماغ میں کٹا گے پہلے اے دس وہی ایک دن ماں نے آکھیا کہ تو ماں دا وعدہ اسلام نبھانا پیا ہوئے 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 میں تے رسول اللہ دا کلمہ پڑھ کے تے شریعت پڑھ کے تے قرآن پڑھ کے تے جھوٹیاں تے اللہ دی لعنت تے اس دے باوجود میں کتنے جھوٹ بولے نے تے کتنے ڈاکے مارے نے تو ماں دی نافرمانی نہیں کرتا میں ربی تے رسول تے خدا دی نافرمانی کیتا بیٹھا ہاں اج میں تیرے ہاتھ توبہ کرنا آیا مینوں اپنا غلام بھی بنا لے تے نالے اج بعد میں توبہ کرنا اج بعد میں ڈاکا بھی نہیں ماراں گا تے جھوٹ بھی نہیں بولاں گا تے تو بولاں گا سچ بولاں گا حضرات لکھن والے لکھ دے وے تے حضور اس پاک دے ہاتھ تے انہاں سارے ڈاکواں نے توبہ کیتی توبہ کر کے چھڑے نیک مومن نہیں بنے کدے ولی کامل بن گئے واہ کیا مرتبہ ہے اس ہے بالا تیرا بولو واہ کیا مرتبہ ہے اس بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلہ آج تک کوئی شاعر کاری نہیں سکتے تیری نسل پاک میں ہے بچہ بچہ ٹوٹا تو ہے اینے عمر تیرا سب گرانا لیکن نے آتی گل اعلیٰ حضرت نے آتی امام احمد رضا خاطر بریلی نے آتی اے جڑی گل اسی بار بار پہ پڑھنے نا واہ کیا مرتبہ ہے اس بالا تیرا اونچے اونچوں کے سروں سے قدم آلہ اے بھی میرے تیرے آلہ حضرت نے آکھی ہے آگے سنت امام نے آکھی ہے اللہ اکبر بڑے عاشق کے ساتھ ساڑھے کیا ہی کہنے کہ انہاں کو پتہ لگ جاتا ہے خوشبو سن کے دس سڑتے سڑ بھی سامنے چلن والا سید یا امی ہے دس سڑتے سڑ سامنے چلن والا سید یا امی ہے خوشبو رسول انہاں سید دے رات میں جوا جاتا ہے ہر بندہ نہیں سمجھ سکتا ہر بندہ ایک چیز نہیں سمجھ سکتا یہ چیز وہی سمجھنا ہے جڑا پکا تے سچا دیندار ہوئے اللہ حضور اس پاک دی آمد دی بات ایک اور بات سناواں جدوں کریم آقا صلی اللہ علیہ وسلم کا میلاد ہویا سی اللہ نے ماون کی دیتے سن
पुत्र सारे बोलो की देते सन पुत्र लड्डू पुत्र हलवा नहीं पुत्र सारे बोलो पुत्र अल्लाह ने मेरे तेरे नबी की आमद दे ओ साल हर मां को बेटे अता कीते दुआ करो उस अता दा सदका अल्लाह हर बे औलाद को नेक साले पुत्र अता फरमाए जदों हुजूर गोस पाक दी मिलाद होई अल्लाह अकबर जिस साल हुजूर गोसे पाक दा मिलाद होया है जिस साल आप दी विलादत के बाद सादत हुई है अल्लाह ने उस साल भी मावां नूं बेटे अता कीते ने ते कितने बेटे अता कीते ने 100 बेटा नहीं 200 बेटा नहीं 400 बेटा नहीं 800 बेटा नहीं बल्कि लिखण वालियां ने गल लिखी है इस साल पीरा दा पीर दुनिया ते आया है अल्लाह ने उस साल मावां नूं 1100 पुत्र अता कीता है ते जनाब हर बेटा वक्त मोमिन ही पैदा नहीं होया बल्कि वक्त दा पुत्र ते अबदाल पैदा होया है ते वली पैदा होया है वक्त दा पुत्र ते अबदाल ते वली पैदा होया जम रब नूं चाहे सुनिया दे पीर दे मिलाद मनाउण दा यार मेरे सरकार दे मिलाद मनाउण रब नूं चाहे हजरात अगली गल सुनो हुजूर गोस पाक दी अगली गल अजब शान तेरी गोसे जली है घर आया चोर बनता वली है हुजूर गोस पाक जनाबे वाला अच्छी पोशाक पांदे आए अच्छा लिबास पांदे आए जनाब आपका लिबास मशहूर है कि ए सुनिया दा पीर बड़ा सोहना लिबास पांदा है एक चोर दा एक दिहाड़े दिल कर पिया अज रात इस पीर दे घर जाना ते डाका मारना है एदी वास्कट चुक के लेवनी है एदा कोट ले आना है एदा ईरानी कोट चुक ले आना है एदी मिस्री वास्कट चुक ले आनी है जनाब जदों रात पई ते आया जनाबे वाला पिछली रात सी ते हुजूर गोस पाक दे घर कदम रखया ते आया पीरां दे पीर दे घर ते साडे ते निक्के निक्के पीर भी राती नहीं सोंदे ए ते पीरां दा सुभान अल्लाह रात पवे ते बेदर्दा किधरे जनाब वाशरूम की हाजत हुई है या जान की हाजत हुई है आपके कमरे के कोल गुजर हुआ है कमरे का बुआ खुलिया मसला बिछिया है अल्लाह का बंदा बैठ के नमाज पढ़ रहा है